جی السلام علیکم، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہووو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ دوستو، اج دا ویڈیو کوئی اس طرح ہے کہ رات مینوں اک دوست نے کال کیتی سی۔ اوہنے کہیا، یار تسی ویڈیو بناندے ہو تے اک مہربانی، کافی بندیاں نال ایہہ حادثات ہو رہے نیں جیہڑے خاص کر ڈرائیور حضرات نیں۔ تے اوہ جناب اک میں تہانوں کنفرم کر دیواں کہ پروفیشنل ڈرائیونگ تسی سویڈن وچ نہیں کر سکدے جس ویلے تائیں تہاڈے کولے سویڈن دا کارڈ نہیں ہے۔ کافی بندے غلطی کر رہے نیں، اوہناں نوں نہیں پتہ، چاہے اوہ ٹیکسی چلا رہے نیں، چاہے اوہ ٹرک چلا رہے نیں۔ ہاں، ایتھے ہن آ جائے دا جناب، اوہ نہیں جی، کئی دوست ہون گے، اوہ میرے ہوئے نیں چینج، میرا یہ وہ۔ اوہ میرے بھائی کیس آفیسر تے ڈیپینڈ ہے۔ جیہڑے پہلاں کیس ہو چکے نیں نا، اوہ ہو چکے نیں۔ بہرحال ہن کافی بندیاں دے پیپر ریجیکٹ ہو رہے نیں۔ ٹیکسی کوآرڈینیشن نمبر تے لائسنس چینج ہو جاندا ٹیکسی دا، یورپ دا۔ چلان دی اجازت اودوں ہے جدوں تہاڈے کولے ایتھے دا شناختی کارڈ ہووے، اور اوہ اس ویلے ہوندا ہے جس ویلے پیپر ہون۔ تے لہٰذا نہ مسٹیک کرو۔ تسی مینوں پتہ ہے کشتیاں جلا کے آئے ہوندے ہو، بڑے دھکے کھا کے، تے فیر ایتھے آ کے جس ویلے ایہو جیہا وادھا گھاٹا ہو جائے اور اوہ فیر بڑا بندہ دور چلا جاندا ہے۔ تے ایہہ چیزاں میں اج سپیشل دسن ڈرائیور حضرات۔ اور اک ہور میں واقعہ بالکل تازہ تازہ، اک بندے نے سویڈن وچ شروع چ کم کیتا سی، کوئی پارسل وغیرہ ڈلیوری کردا سی، ڈلیور کردا سی، اور اوہ مثلاً اوہدے، نہیں یوسف، مائک نوں نہیں چھیڑنا، اور اوہدے کنٹریکٹ تے لکھیا سی ڈرائیور دا، اور اوہدے پیپر ویکھو، 3 مہینے اوہنے صرف کم کیتا اور بعد وچ اوہنے چینج کیتا کم۔ اوہدے پیپر کیس آفیسر نے صرف اس واسطے ریجیکٹ کر دتے نیں کہ توں شروع توں 3 مہینے غیر قانونی کم کردا رہیا۔ کیونکہ ہن ظاہر ہے کارڈ ہے یورپ دا، اجازت ہے کم کرن دی، پر کوئی چیزاں جیہڑیاں نیں اوہ ڈسپلن دے خلاف نیں۔ اوہ کہندے نیں کہ ایتھے تہاڈا بی لائسنس چینج ہویا ہونا چاہیدا ہے، فیر تسی کم کر سکدے ہو۔ تے کیونکہ کافی بندے ٹیکسیاں وی چلا رہے نیں اور ٹیکسیاں چینج لائسنس ہوئے وی نیں۔ کوئی گلاں، کیونکہ مینوں پتہ ہے اپنی عوام دا ہی نہ آکھنا، او جی انجے بھائی ہوری لگے نیں، میرا چینج ہویا، یہ وہ۔ کافی بندیاں دے چینج ہوئے نیں، مینوں وی پتہ ہے اس گل دا۔ بہرحال، ایہہ تہانوں وارننگ جے، اپنے آپ نوں اگر بچا سکدے ہو تے ٹیکسی دے لائسنس، ٹرک دا لائسنس، ٹرک نہیں چلا سکدے، ٹیکسی نہیں، DHL کوئی آرڈر نہیں تسی دے سکدے، پروفیشنل یار ڈرائیونگ تسی نہیں کر سکدے۔ ہاں جی، اور ایہہ اس واسطے دس رہیا کہ کسے دا بھلا ہو جائے دا۔ شروع چ مار کھاؤ دے کسے ریسٹورنٹ تے، تھریڈ کوٹ تے، پیپر چینج ہو جان، تسی گھوڑے دے گھوڑے ہو۔ ایہہ مینوں رات جناب اک دوست نے دسیا تے میرا یقین کرو، میرا دل کیتا یار جلدی توں جلدی ویڈیو شیئر کراں۔ اور میرے ویڈیو اوہناں بندیاں واسطے نیں جنہاں کولے یورپ دے کارڈ نیں۔ باقی یقین کرو، اپنا بالکل ٹائم نہ ضائع کرو۔ میں کدے کسے بندے نوں نہیں آکھیا کہ میرے لائک کرو، سبسکرائب کرو۔ ہاں، جنہاں دے کم دے نیں اوہ ویکھو، ورنہ اپنا ٹائم ضائع نہ کرو۔ اور دوسرے نمبر تے جناب اک ٹیکسی ڈرائیور دی ضرورت ہے۔ اچھا بندہ ہووے، اوہنوں سارا کوئی ملے گا، کنٹریکٹ، تنخواہ، ہر چیز۔ کیونکہ میں ہمیشہ اوہ ویڈیو بنانا یا کوئی جیہڑا میرے، ایہہ نہیں کہ انجے بنا دیواں۔ اگر کوئی اچھا بندہ ہویا، اوہدے واسطے ٹیکسی جاب آفر ہے اور سویڈن دے پیپر ہونے ضروری نیں، ایہہ گل یاد رکھنی ہے۔ اور تسی یار ویٹ کر لیا کرو، جلد بازی نہ کریا کرو۔ اک گریس توں بندہ آیا، اوہ بھائی ہوری نہیں سی مندے، اوہ کہندے، او نہیں جی، ڈرائیونگ میں کر سکنا، کنے آکھیا، یہ وہ۔ کسے نال نہ میرے کول لڑن ہوندا ہے، نہ دھکے شاہی کرن ہوندی ہے۔ کتنیاں بندیاں دے ریجیکٹ ہوئے نیں پیپر صرف اس وجہ تے، ڈرائیونگ دی وجہ توں۔ تے لہٰذا میں تہانوں اس واسطے ایہہ ویڈیو بنا کے دس رہیا، اپنا سوچ سمجھ لیا کرو اور پہلاں تھوڑی مار کھانی پیندی ہے تے فیر جا کے بندہ کامیاب ہوندا ہے۔ اور اس ٹائم میں جناب میری اک بہت ہی پیاری لوکیشن تے آں، ویکھو میرے پچھے دا نظارہ، اتنا کو زبردست ہے جناب۔ فتیہ، البی، نورشبوری دے درمیان دا علاقہ ہے تے بہت پیارا ہے۔ اوہ سامنے جیہڑا تہانوں پہاڑ نظر آ رہیا ہے، اوتھے اکثر عوام جیہڑی اوہ برف، اوہدے تھلے مشیناں لائیاں نیں، اوہناں برف جمائی ہوندی ہے، اوہ عوام سکیٹنگ کردی ہے، جھوٹے لیندی ہے۔ تے بہت زبردست نظارہ ہے۔ اور ایہہ چیزاں ایتھے سویڈن نے، یقین کرو، ایہہ تے میں تہانوں 10% حصہ وی نہیں وکھایا۔ اور انشاءاللہ کوشش ہوندی ہے، چلو یار، کوئی انفارمیشن جتنی تہانوں لبھ جے، اوہ مینوں خوشی ہوندی ہے کہ یار، اک میرے ویڈیو بنان نال کسے the help ہو جاندی ہے۔ تے ٹھیک ہے جناب، ایہہ سی ویڈیو، شارٹ کٹ میں تہانوں دسیا ہے۔ ڈرائیور حضرات نہ اوہ آرڈر دے سکدے، نہ کوئی، اگر کنٹریکٹ تے لکھیا نا ڈرائیور ہے، اوہدے پیپر ریجیکٹ ہون دے 90% چانس نیں، اور کئیاں دے کلیئر وی ہوئے نیں۔ اوہ کیس آفیسر تے ڈیپینڈ ہے، اگر اوہ چاہے تے اوہ تہانوں نک دیاں لکیراں وی کڈھوا سکدے نیں، اگر چاہے تے اوہ کے پتہ اسے ویلے تہانوں اوکے وی کر دے۔ تے دعاواں یاد رکھیو جناب، بہت جلد نواں ویڈیو لے کے تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ اوکے جناب، رب سوہنے دے، اللہ حافظ۔